اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون. منگبا دو قرآن کریم تفسیرو دا چکم دین شروع کو تفسیرو دا قریباً پشپگو طریقو سری علماء دا تفسیر اقسام شپگ بیان کری دی. یو تفسیر القرآن بالقرآن چہ دا قرآن کریم یو آیت دا بل دا پارا تفسیر واقع شی. دا تفسیر پر دو قسم دے، یو دے متصل او یو دے منفصل. تفسیر القرآن بالقرآن متصل لیکن سورت بقرہ کے دی سورت کے براشی دویم سفارہ کے اللہ فرمائی فَكُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ لَكُمُ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْخَيْطِ الْأَسْوَدِ مِنَ الْفَجْرِ فَكُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ لَكُمُ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْخَيْطِ الْأَسْوَدِ مِنَ الْفَجْرِ. خوراک و اسکات کوئے چہ تاسو تا تور و سپین مزخ کارشی وسغسلی من الفجر چاگا سبارے ندلتا من الفجر. دا تفسیر القرآن بالقرآن متصل دے، متصل دا خیط ابیض تفسیر چکم دینوں کو. اور دویم تفسیر القرآن بالقرآن منفصل چہ اگی کی فاصلئی لیکن سورت نساء کی راضی دا سورت درے مروکو دا سلورم سفارہ واللاتی یاتین الفاحشتا من نسائکم فاستشہدوا علیہن اربعتا منکم فإن شہدوا فامسکوہن فی البیوت حتی یتوفاہن الموت او یجعل اللہ لہن سبیلا. مطلب دا چلے زنا شکم راغ نسلور گواہان مقرر کے اور چکل آگی گواہیوں کی نبے پورن کی بند ساتھ ہے تردی پوری چی یا با مرگ راشی او یا با دید پار اللہ حکم رو لیگی او یجعل اللہ لہن سبیلا. وس اغا سبیل سو نصورت نور کی داغے بیان شو اطلسم سفارہ التا دویم آیت کی وئی الزانیۃ والزانی فجلدوا كل واحد منهما 100 جلدہ. اگر زناکار سلے زناکار خزا ہر یو پدی کی اوخ ہے سل دورے داغ سبیلو. ذکر نبی علیہ السلام افرمائل خضو عنی قد جعل اللہ لہن سبیلا. رائشہ زمان ازدکے اگر سبیل چکم اللہ لے لو اللہ بیان کو نہ دیتا ہوئی. تفسیر القرآن بالقرآن منفصل اور تفسیر القرآن بالقرآن دا قرآن نہ ثابت تھے لیکن سورت کی قیامت کے الت فرمائی یو کم اسم سفارہ لا تحرک به لسانک لتعجل به ان علینا جمعہ وقرآنا ثم ان علینا بیانا. آیت تے ثم ان علینا بیانا. اللہ وی منبر قرآن بیان تا تکو نیو آیت بل بل دوپار تفسیر. دویم دے تفسیر القرآن بالسنہ. دا قرآن کریم دویم طریقہ اگر دارے چو قرآن کی تفسیر تو انمو میں نہ بیا بحدیث چلے بیا بحدیث چکم دے دارے دوپار تفسیر داغی دفار با بیا وضاحتی. اور کہ حدیث کی نہیں درم طریقہ تفسیر القرآن بے آثار الصحابہ. بیا چہ حدیث کی نہیں نہ صحابوں نہ چکم روایات دی
دا صحابہ تفسیر اگر بیا زیاد مضبوط تھے، تفسیر دا صحابہ اگر زیاد مضبوط تھے، اور چکل دا صحابہ پاک آثار کی نہیں دا بیا سلورم تفسیر القرآن بے آثار التابعین، بیا دا تابعین چکم اقوالی اگر بیا تفسیر دا قرآن دے، اور کہ تابعین پا اقوال کی نہیں نپنزم تفسیر القرآن بے اقوال المفسرین، بیا صحیح مفسر چکم دے داغت تفسیر اگر بیا صحیح دے، اور کہ دے طول خلافی نشپگم اگر دے تفسیر بر رائے، اگر تفسیر بر رائے دے، تفسیر بر رائے اگر ناجائز حدیث کی راضی من فسر القرآن برائیہی فلیتبوأ مقعدہ من النار، چاچے دا قرآن کریم تفسیر پخپل رائے کو نزان دے جہنم کے زی جوڑ کو، دارنگ حدیث کی راضی من فسر القرآن برائیہی فاصابا فقد اخطأ، چاچے دا قرآن تفسیر پخپل رائے کو نہ اگر کد صحیح تفسیر کری بے غلط تے، لیکن دا رائے مطلب دے یو رائے باطل دا غلط لیکن مبتدعین چی تفسیر پا غلط رائے باندی کی، ولی دے احبدہ کے غلاما زکیہ قرآن کی ندی لاغلی کہ جبریل وی ززی ورکولشم نہ باباؤں ورکولشم، یو دا رائے دا حرام دا، ایو صحیح رائے دا، صحیح رائے بان تفسیر کود آسنا جیز ندی، لیکن نبی علیہ السلام دا عبداللہ ابن عباس پا حج کے دعا کروا اللہم فقہہ فی الدین وعلمہ التاویل، اللہ دل پا دین کے پویا وال کی اور تاویل و تفسیر دا توقع نہ دا سنا جیز ندا اور نہ دا چکم دے نہ غلط دا فاصاب فقط اخطا، کدے صحیح بیان کری ان دے خطا ہے نہ اگر صحیح رائے پاغی تفسیر کول آسنا جیز نبی، دا دا تفسیر طریقے سورت بقرہ منگ پرون ویڈیو چی پا ہر سورت کے با منگ دا پینزو خبر و خیال ساتو، ربط دا سورت مخ کے سرا، دارنگی دعوت دا سورت، خلاصہ دا سورت، امتیازات دا سورت اور نزول دا سورت، ندی سورت ربط دا ماقبر سرا پا گو طریقو دے اول سورت بقرہ تفسیر دا سورت فاتحہ دے، آگے کے اجمالو اور دے کے تفسیر، دویم سورت فاتحہ کی الحمدللہ بیان سے حمد بیان سے نپدی سورت کی داغی وضاحت کی ولی حمد ہو آیا، ذکر کہ اللہ کتاب رانے گلے دے دا سی کتاب کہ اس شخص شعبہ پکی نشتا، ذکر اللہ حمد اور ثنا ہوا ہے نہ ذکر دا اگے سر یو زیر اور دویم فاتحہ کی بیان شو رب العالمین، نپدی صورت کے فرمائی یا ایوہ الناس اعبدوا ربکم، ودا اغذات عبادتو کے چستا سم ربی دے، او دا تربیت طریقے بیان کردہ چزمہ کے استاسر پار فرشو گر لو او بے رو لے گلے پاغی سر چکم دے قسمہ قسم میں بیرا لیگی، دے طریقے سرا استاسو تربیت چکم دے نو کئی۔ دویم سورت فاتحہ کی بیان شو الرحمن الرحیم، نپدی سورت کے نمونی دا رحیمیت اور دا رحمانیت بیانی، اگر نمونی بیانی دا رحیمیت اور دا رحمانیت، دا اللہ دا مہربانے نمونی بیانی کہ اگر دے وکنتم امواتا فاحیاکم و دنیش نے اشتکرے دزمہ کی طول مخلوق ستاس دا پارے پیدا کر تی دزمہ کی خلیفہ گردو لے
و داغ رحیمیت اور رحمانیت دا اللہ دے نزکے دا صورت اگی پسے یو زیرولو سلورم مالک یوم الدین بیان چو فاتحہ کے کہ حکم بعد یو اللہی نو صورت کی تفسیر دے یوم الدین کی کہ دا آغا ورزنا اوی رے گئے کہ یو بعد بل پکار باندے نرازی شفاعت قہری با نہیں پا دا غورز باندے دا آغا ورز بیانو دا یوم الدین نزکے دا صورت اگی پسے یو زیرولو تنظم سورہ فاتحہ کی ایاک نعبدو بیان شوا لیکن پدید دلائل نو سورۃ بقرہ کی تفسیر کی دا ایاک نعبدو و عبادت دا اللہ ولیو کے ذکر تاسے پیدا کریے ستاسو پلار نکو مشران اغیر پیدا کریے شپگم سورہ فاتحہ کی بیان شو سوال شو دا صراط مستقیم کہ اللہ پدی صراط مستقیم منگ مضبوط کی نو پدی صورت کی بیان دا صراط مستقیم کی کہ دا کتاب دے بے شک و بے شبے دا کتاب والا اور دا دا صراط مستقیم دے دا کتاب دے صراط مستقیم ذکر دا صورت اگے سرا یو زیرولو سورت فاتحہ کی بیان شو دا غدرو فرقو منعومن علیہم مغضوبن علیہم اور ضالین نو پدی صورت کی تفسیر دے دا غسلور فرقو اتم سورت فاتحہ کے احکام بیان شو اجمالاً نو صورت کی ددی احکام بیان دے تفصیلاً دا تفصیلی احکام بیانی پدی صورت کی نزکے دا صورت اگی پسی ہو زیرو اتم سورت فاتحہ کے بیان شو عبدیت دا بندگانو ایاک نعبدو ورتاسو طول عباد یہ دا اللہ بندگان یہ اللہ تو محتاج یہ نو پدی صورت کی حکم دا بندگے کی وہ عبادت اور بندگی دا اللہ اوکے نزکے دا صورت اگے پسیو سے روڑو نہم لسم پدی صورت کی بیان شو انعمت علیہم او غیر المغضوب علیہم سورہ فاتحہ کی بیان شو نو پدی صورت کی تفسیر دا نعمت کی سنگ نعمت پا اولیاء کرے دے اور تفسیر دا غضب کی کہ پا دشمنان غضب سنگ کرے دے ربطنا نورم دیر دی منگ با کل زیاد لگو کل با کم لگو دعوت صورت دا الاصول الاربعہ اغسلور اصول توحید رسالت جہاد فی سبیل اللہ انفاق فی سبیل اللہ توحید اور رسالت دا سوابق ندی دا اصول مہموں ندی کم چمخ کے منگ بیان کریو اور جہاد اور انفاق دا اصول ممدہ ندی نچکلا توحید اور رسالت اگے بیان کرو نداشو اصول سوابق نچے توحید اور رسالت بیان کرو نہ صداقت دا قرآن دا پکی پخپل رارے ایمان بالآخرت دا پکی لازمان رارے ذکر دا بسو کی توحید منی رسالت منی اور ایمان بالآخرت اغن منی دا بنا سو کی نہ چکر توحید اور رسالت بیان کرو نہ صداقت القرآن اور ایمان بالآخرت دا پکی ضمنن رارے اگرچہ صراحتن بیان شوے دے لیکن ضمنن پدے کے رارے اور چکنا مسئلہ جہاد بیان کرا نہ تنظیم
دا پکی پخپل راغی زکر جہاد بین تنظیم نکی دینی شی نو تنظیم دا پکی راغی ضمنن پکی تنظیم راغی اور چکل انفاق مال لگول دا اللہ پا دن کے اغیر بیان کو نو آداب پکی را دا ضمنن آداب او اخلاق دا پکی خام خارا ہو دی طریقے سر طول مضامین اغیرون غفت دا سی صورت تخا اور دا سلور مضامین ہر یو پدی کے تائید دبل کی انفاق تائید دا جہاد کی انفاقوں کا چی جہادوں کی اور جہاد و تائید دا رسالت کی دا پیغمبر دا تائید دا پار جہاد کی اور پیغمبر را لے گلشے دا توحید دا پار دے ہر یو مومد دا آخر دے ہر یو مضمون معید دا غبل دے دا مطلب خلاصہ سورت بقرہ دا سلور بابا دے سلور اسی دے یعنی سلور بابا دے ذکر چھ سلور مضامین پدی سورت کی اغا بیانی بعد اول کے بیان دا فرق و سلاسو بطور تمہید یعنی بعد اول کی مضمون دا توحید بیانی خو اول کی بیان کی دا غدرو ڈدو ولی تسلیتا للمبلغ مبلغ تا تسلی ورکی چکر تو بیان کے نتا تا بدلی لی جوڑی سبستا ملگری پر دل و جان سر بستا مسئلہ منی اور سب آگئی چخکارا انکار بہو کی یار منگ نمونو دا مسئلہ منگ تا نمونو تے انتشار جوڑے اور درے مڈلا اغبا مزبزبی اغیب یریگی نتا تبوی بالکل جستا ملگریو ولیکن چستان پاسی نستا غراز او خبری آب نور تبیاوی دا ہر چان متاثر کی یہ تم خوائے نشا غبر سر کینی یہ تخم خوائے وے اور نکل بہو یہ جی صلح کول غوالی منگا صلح کو ولی دے درد دوار دلنا متاثر دے نچے دا ہر چان متاثر دے نبی خواہ نشی تیرو دے نکل برا منڈے کی یہ صلح کول غوالی الکا صلح حسن کہے یہ خیر دے کہ آغا عرص کی کئی با خصل حقول غالی دا قسم ملیان دا دوارنا متاثر دی اور دا مزبزب دی بین ذالک نا پدی وجبی وی رسل حقول غالی خیر دے کہ آغی عرص بوئی نوئی با کئی دے کنا دار چاپ پہ جلسہ کی جناس چی دل تر شاملی وہ یہ رسل حقول غالی دا منافقین دکھا نا تا تبا دا دری جوڑی گی زان داغی نا خبردار ساتھ اور چکر دا دری دری بیان کرے نو بیا دا بات چکم دے دا مشتمل دے پر دو خطاباتو باندے دا بات مشتمل دے پر دو خطاباتو ایو خطاب عام خلق سر خطاب کی ایو خطاب خاص خلق سر خطاب کی نو دے یا ایوہ الناس نا خطاب عام شروع شو اور پدے کے دعوی اصلی بیانی اگر دعوی توحید اور پنزو دلائل عقلیہ اور جواب دا اگر شبی چپ صداقت دا قرآن وارد دا چکر دا قرآن دا اللہ طرف نراغل دے ندے کے دا معمولی خبر والے بیانی پدے کے دا معمولی خبر والے بیانی اور ذکر کی دا سلور نعمتنو ذکر کی دا نعم اربعو بعد اول کے دا بیانی خواہ باب اول کے خطاب اول کے دعوی اصلی اپاغی پنز دلائل فمقب انشاءاللہ بیا رازی دارنگی جواب دا اغشبی کی پصداقت دا قرآن وارد دا ان اللہ لا یستحی ان یضرب مثلا اور ذکر رسلور نعمتنو اول وکنتم امواتا فاحیاکم
و تاسو نشوے نماش تکرے، تاسو نوے نماش تکرے. دویم والذی خلق لکم ما فی الارض جمیعا، دزمک طول مخلوق ستاسو لفیدے لپار پیدا دے. دریم ستا توبہ قبول کرا فتاب علیہ، ستا دنکا توبہ قبول کرا نوولی شرک ما سرکے. بیا دیا بنی اسرائیل نا خطاب خاص شروع کی. دویم خطاب اگر چکم دین شروع کی، اور دا خطاب پدی کی دی خطابات ستہ شپگو طریقوں سرا دا خطاب چکم دین بیائی. اول خطاب کی اتن احمتنا دو عذابنا، بیا دویم خطاب کے سرور دری پلیتے دا یہودو داغی دا مشرانو، اور سلور پلیتے دا موجودو یہودو، اور پدرین خطاب کے اعراض الاوامر کہ تاسد اللہ دا احکامنا اعراض کو اتیان دن نواہی دا کم کارون نچ اللہ من کریوے داغین من نشوے. پسلورم خطاب کی انکارهم من انبیاء السابقین، و تاسو دا مخکنو انبیاءنا انکارو کو. پنزم خطاب کی انکارهم من حاضر نبی، و تاسو دی پیغمبرنم انکارو کو. اور شپگم خطاب خلاصہ دا ما سبق دا مخکنو خطابات خلاصہ. جب درس کو منگ داغی تفصیل کو، بیا قل من کان عدو لجبریل دا دی زین شروع کی دویم باب، اور پدی کی مضمون دا رسالت اغا بیانی، دا پیغمبر صداقت بیانی، اور جواب دا اغنہ و شبہاتو کمی چی وارد دی پر رسالت آغا چکم دینو کی. اور بیا چکر دا جواباتو کی نو آخر کے زجر ورکی پٹون کو دا حق تا، وچا چا حق پٹ کو داغی سزا آغا چکم دینو بیان کی. اور مضمون دا رسالت اگر پا درش پیتو آیتون کے بیان کردے، ذکر پیغمبر عمر درش پیتا کارا، مطلب دا طول عمر دا اعتراضات شیو، طول عمر پتا دا اعتراضات کی گو استا خلاف با پراتے گل دی دا موے چتو بخلاسی نہ طول عمر بم دا خبر بیا و الہکم و الہ واحد داول توحید ذکر کی، اور پاگی ات دلائل عقلی اگر ذکر کی، اور رد کی دی شرک فعلی، رد کی دی شرک فعلی. کرے چھ دائی سب بیان کی نو لیس البرنا لیس البر ان تولوا وجوہکم، دا دین بیا درین بات شروع کی، درین بات شروع کی، اور پدی کے بیانی مضمون الجہاد فی سبیل اللہ تعالی، وہ جہاد کے دا اللہ دا دین دا پارا جد جہد چکم دینو کے، اور دا جہاد دا پارا اغا مبادی سلاسا اغا بیانی منگ بداغی بیان بیا کو. اغا دری بنیادی اصول دا مجاہد اصلاح تہذیب الاخلاق، سیاست مدنی دا ملک سمول، اور تدبیر منزل ان دا کور اصلاح دا بیانی اور مضمون جہاد مفصل کی. نچے دا بیان کی نبیا یا ایوہ الذین آمنوا انفقوا مما رزقناکم، دا دین بیا سلورم باب اغا شروع کی، اور پدی کے بیان کی دا الانفاق فی سبیل اللہ تعالی، داغی بیان چکم دینو کی، اور دا مضمون مفصل کی. نچے دا مضمون ختم کی نبیا یا ایوہ الذین آمنوا اذا تداینتم بدین، آیت المدائنہ تو دا تتمد امور انتظامیو دا سلور مسائل نو ذکر شی. نداغی بیان کی یو مسئلہ دا قرض، دویم مسئلہ دا شہادت، دویم دا تجارت، اور سلورم مسئلہ دا رحم دا گانے اگر چکم دینو ذکر کی. کہ دا بیان کی
نبیا پا آخری رکو کے خلاصہ دی صورت اگر آغنڈ کی دا سنور والا مضامین بطور خلاصہ اگر چکم دینو ذکر کی بیا داغی بیان چکم دینو کی اگر توحید و رسالت جہاد فی سبیل اللہ انفاق فی سبیل اللہ تعالی اگر چکم دینو ذکر کی دی طریقے سرا سورت بقرہ اگر روان دے منگا متوسط غند خلاصہ بیان کرا تفصیل بے درس کی بیا راضی اور زبدر صورت لند خلاصہ توحید رسالت جہاد فی سبیل اللہ انفاق فی سبیل اللہ اور امور مصلحہ اور امور انتظامیہ بس دا زبدر صورت اور چنور لندے نہ اصول اربعہ توحید رسالت جہاد انفاق بس دادا دنیا سفارو پر دو ٹکو کے خلاصہ چکم دے مرا رہا ایسی وہ دیوی قرآن کران دے سورت بقرہ دیتا سورت بقرہ ذکر ہوئی چی دی کے دزدہ دا بقرے اغا واقعہ اغا بیان شویدہ اورد دے پا معبود دے یہودو چاہی بدغوا عبادت کو وات بیجیر اوچتا ویلا اللہ وی وسریت دا خستاسو دا فیدی دا پارا پیدا دا دین خستاسو پیشم لی چکم دین خورای اور دا سکوئے دا خو معبود نرستاسو نزکو تا سورت بقرہ ہوئی حدیث کی راضی نبی علیہ السلام فرمائی وہ قرآن لولے ذکر دے بدا قیامت پورز باندے ستاسر پار شفاعت کم دی زہرارین چکم دی زہرت الحیات الدنیا خطر و تازہ زہرارین یعنی سورت بقرہ و آل عمران دا لولے ذکر دا دار با پا قیامت کی راشی اور دا بچہ چرہی وریزی بئی یہ دا فرمائے دیو چی دا بدا مارغان دو ڈلی او وزر دے چاپی رکڑی دخپل لستن کینا دارنگی بیا فرمائے اگر حدیث دے سورت بقرہ بولے ذکر دیس دکول دا برکت دے برکتی آگا دے چی سورت بقرہ و تزدی ہاتھ عمر پر دنیم دا نس کالا کی چکم دے نزدہ کروا بعضوی دنیم کالا کی ازدہ کروا خودتے الفاظ خنو کا نلاغی تفسیر ہو اب بے ختم کرو صحابہ راون کریو او خیلال کرو خواہ نو مطلب دا چی دا دیس دا کول برکت تے اور دا دی پر خودل دا حسرت تے سبارے چی دا دی لستون کو تا کم درجات میں لاویگی نو بیا بتاسو افسوس کوئے اور باطل پرس یعنی جادوگر بیتا نہیں کی گئے دا دی مقابلے کی جادوگر نشی لاتے دا صورت کی وائے نہ جادو با دربان اصل نتی پکور کے با تیرے میرے دا بچی کم دے نہیں بیا تیرے شیطان دا بنی پور حدیث کی راضی لکل شیء سنامن و سنام القرآن سورت البقرہ دا ہر چیز دا پارا یو بلندی او چتوالی اور دا قرآن کریم اچتوالے دا دی سورت بقرہ دا مطلب نسورت بقرہ دا اچت سورت دے پہ اعتبار درجے پہ اعتبار دا اجر اور پہ اعتبار دا مضامین دا اغ سورت دے اور دا سورت واقعیم دے پنزول کے پس دا متففین نا دا سورت متففین نرست نازل شوے دے مدینہ منورہ کے دا سورت کی راغلے ولی مطلب داو چی دا صورت پا دا سے حالاتو کے راغلیو چی نبی علیہ السلام مدینہ منورے تراغے بیعت دا عقبی چی کم دے اغشویو اغا دا انصارو مشران چی راغلیو دولس ندلیلت العقبی اغا بیعت چی کم دے اغشویو فضا بالکل سازگاروا اور چکر نبی علیہ السلام مدینہ تراغے نا اول مسجد قباء جوڑ کو تنزل سردی علت مقیمو بیار آگے مدینی منورے تا علت کی یہود عبادو نہ دا مدینی والاو او دا یہودو دا دی منس کی معاہدہ دا چکم دے نا اشوا چی داغی معاہدی اول
خبر چکم دے اغا داوا کہ مسلمانان چکم دی او اوس و خزرج دا یو قوت دے، طاقت چکم دے اوس و خزرج دی. یہود چکم دی دا بتابیوی دی بوسی کی مجنم دا دی مدرسی عبادت خانے دا با عذابی. قبائلو پہ جاہلیت کی چی دخپل ملی کم دیت ورکاو پیسے وسبم اغور کی، یہودی چی کم دیت ورکاو وسبم اغور کی یو بلتا خپکی بزیاتے ہو کمی نہیں چکن یو بڑیر ورکی بل بلگ ورکی. دارنگی کہ چیر منگ جہاد تزو نہ یہود بمنگ سر نزی ذکر دی بانے فرض خونا دے جہاد دی بانے کم دے خو کچر مدینہ منورہ باندے ہم لوشی نبجاب مشترکہ جنگ کو مقابلہ بکو جاب دخار دفاع چکم دین طول کو او اصل فیصلہ آخری فیصلہ داب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی اچھا تر فیصلے اختیار چکم دے نشتا دا معاہدہ وشوا لیکن خطرات باقاعدہ موجود دا قریش نہ خطروا ذکر چی اغیبا انصارو تا دیر دا دمکے خطونا چکم دے لکل چی تاسو زمانگ دشمنانو لزیور کردے منگ با حملو کو منگ با داسو کو منگ با دا دیر زیاد خطونا دے لکل بلخواد یہود نہ خطروا ذکر چی داغی قیصر روم سر تعلقو نچت دی ساز بازو نکی حملو نکی بلا خطرہ دا عبداللہ ابن عبی نوا ذکر خلقو اغم شرکو چی نبی علیہ السلام را دا غتا سکو نداغنم خطرہ دا طول خطرات موجودو پا دا سے حالاتو کی صورت بقرہ چکم دے را اور پدی کے احکام اغوچت احکام جہاد او انفاق ہر قسم احکام اغا چکم دے نو ذکر کرخا دا صورت بقری دا نزول دا مختصر نقشہ وا دا صورت امتیازات صورت ممتاز دے پا کسرت دا احکامو چی فضی صورت کی زیاد احکام چکم دے بیانی لیکن ابن عربی وئی چی فضی صورت کی زر اوامر دی احکام زر نواہی دی زر اخبار اور زر قصص دا دی صورت کی چکم دے بیان شی نہ صورت ممتاز دے فضیات والی دا احکام چدا سے احکام بل صورت کی نشتا سنگ کی دی صورت کی دارنگی صورت ممتاز دے پا بیان دا خطابات و ستاو اغشپک خطابات چی یہود سرا پا کم ترس شیلی نہ دا سے بل صورت کی نشی صورت ممتاز دے پا اغنہ شبہات باندے جو پر رسالت اغنہ شبہات کی اور دی صورت کی ادارے جوابات چکم دے نشی دارنگی صورت ممتاز دے پا واقع دا ذبح دا بقرے باندے کہ دا بل صورت کی نشتا دارنگی صورت ممتاز دے پا بیان دا احیاء الموتا تینزز آئے دی صورت کی ذکر شوی دی دا مری جندی کے دل کہ مری جندی کری نہ صورت ممتاز دے پا بیان دا احیاء الموتا صورت ممتاز دے پا واقعات عزیر علیہ السلام کہ دا بل صورت کی نشتا صورت ممتاز دے پا واقع ابراہیم علیہ السلام کہ آغا سلور مارغان اغی زری زری کرو ادیا چکم دے اغوال وطن صورت ممتاز دے پا واقع دا تالوت کہ ذکر دا تالوتو دا بل صورت کی نرشے صورت ممتاز دے پا آیت المدائنہ اگر دلین دین آیت چکم دے اگر نو دا بل صورت کی نشتا صورت ممتاز دے پا مسئلہ دا رحم باندے دا گانے مسئلہ دے ذکر کردہ چی دا بل صورت کی نشتا صورت ممتاز دے پا ذکر دا آیت الکرسی آیت کرسی دا بل صورت کی نشتا صورت ممتاز دے پا ذکر دا ہاروت و ماروت ذکر دا ہاروت و ماروت دا چکم دے نو بل صورت کی نشتا
مختلف امتیازات کی خواہ رسولت چکم دے موخ مختصر وایو نور چس تعمل کے سوچ کے نزیاد تھی وسو ترجمہ بسم اللہ الرحمن الرحیم الف لام میم دا مقطعات حروف دی کہ مضمون دا جلیل ما قبلنا الف لام میم دا مقطعات کی اور پدی کے دا علماء شپک اقوال دی دا مفسرین پدی کی شپک اقوال دی زاد المسیر نقل کری دی دا ابن جوزی اول دا چی دا سر اور راز دا اللہ دی دا دی پا مطلب سیوا دا اللہ نا بل سکنی شی پوئی دے لکل کتاب سر و سر القرآن اوائل السور امام شعبی ہوئی لکل کتاب سر دا ہر یو کتاب یو رازی و سر القرآن اوائل السور راز دا قرآن کریم دا اول دا سورت نو دارنگی فرمائی سر القرآن فلا تطلبوها و دا سر دا قرآن دے دا دل اتونا مکر چی سمت لگے دے دا مسلک دے دا خلفاء راشدینو دا زید بن ثابت اور دا عبداللہ بن مسعود رضی اللہ عنہم اور غراو قویم دا دے جمہورم دا غیر ترجیح ور کرے دا دویم قول دا دے کہ دا نمون رسولتنو دی انہا اسماء الصور دا نمونا دا صورتونو دی کم صورت کی چدا راغلی ندا داغی نم دے دریم قول دا نمونا دا قرآن کریم دی دا نم دے دا قرآن کریم سلورم دا مرکب دی دا نمونا دا اللہ الف لام می دا دا اللہ دا نمونو نا جوڑ شوی دی دا مرکب دی دا اللہ دا نمونو نا اور مختلف معنی جا کی بعضوی دا الف لام میم مطلب دے ان اللہ اعلم زا اللہ پوئی گما بعضوی الف مانا اللہ لام مانا لطیف میم مانا مجید اللہ اللطیف المجید اللہ گوارے چبارک بین دے دیر رے دے پس گوارے ذالک الکتاب دارے پڑی گوارے دا مطلب پینزم قول کہ الف لام میم دا مرکب دے دا آلاء اللہ نا دا نعمتون دا اللہ سمانا الف مانا آلاء ان نعمتون لام مانا لطیف باریک میم مانا مجید یعنی آلاء اللہ لطیفتن مجیدتن منہا ذالک الکتاب نعمتون دا اللہ دیر باریک دی اور دیر لوئی دی کہ اگی کی یو چکم دے دا کتاب دے دا مطلب شپگم قول دا دے الف لام میم کہ اللہ قسم کی دا قسم دے کہ نید مرکب دے دا قسم نا اللہ وی قسم یعنی گواہ دے ذالک الکتاب چلی کتاب کی شکل نورم گرے مانے وم قول پکی دا پیش کی کہ الف مانا اللہ اور لام مانا جبریل من مانا محمد صلی اللہ علیہ وسلم کہ دا کلام دا اللہ دا طرفنا جبریل راولے دے پا محمد علیہ السلام بان دا غم مانا گر اقوال دی خان فلیکن دا وہ پکی مشہور دی ہو اصل مسلک دا دے کہ دا دی پا مطلب یو اللہ پوئی وہ سوال ڈالی کہ پدیسوں کو نہ پوئی دو نہ ذکر کو سر قرآن کریم خود پوئی دو پار راغلے دے نہ چکل پدیسوں پوئی گی نہ داسل ذکر کی گیا نہ ذکر سے مطلب دے مفسرین مختلف اقوال پیش کی بعض وی الف لام میم دا دا وقف دا پار دے کہ تلاوت شروع کہے نہ پا الف لام میم وقف کا ساوت واخلا اور بیا قرآن شروع کے چستر نشی پا مزہ مزہ وایا اتا سوائے جی زر زر وایا اور یلوی بیا ختمی گی نا نظمون کم دا دھی مرگریو و یو دالا چا الف لام میم داوی وقف دے فراوی
داوی دا وقف دا پارا چکم دینو روڑی دا دی دا پارا راوڑی دویم قول دا کہ الف لام میم مشرکین و بٹوک کول و دا دیوی لا تسمعو لحاظ القرآن دا قرآن مول ہے نو دا حروف اللہ رو لے گل ذکر کہ دا ناشنا دی نو کہ دا قسم حروف بیان کی نو مشرکین بہتے یقیناً وقت کی اور داغیت پزر کے بعد دا قرآن کریم روب اور حیبت رش لیکن ابن کثیر پا دے دوار اقوال و رد کرے چھتو ہے دا وقف دے نہ کم ستر شوے چا وقف کیسا آخری تا خدا شروع نہ کرے ابن کثیر ہوئی اور دویم دا کہ دا خصوصیت مدنی دے مشرکین خدا خبر مکہ دے کولا لا تسمعوا لهذا القرآن التسلکو بیا مدینہ منورہ کی سورت دویم دا وئی کہ الف لام میم دے ذکر کرو دفاع دا استلزاز دا مخاطب کہ دا ناشنا حروف ہو رہی نو سڑے پہ مذاق لکھا دا دین پارے ذکر کو